کھاسی ماں نہ کھاسی شوہر پوچھ لے علماء تو کال ہے تیرا نہ کھامنا بد سمنی اکسی چنگا نہیں لگدا وہ پوتر منگا جڑا پردیس ہے جل رومل نہیں آیا لکا زہر لائے ونجو ایک واری لاہور اکو عباس دی بہن تیرا اپنا مقدر عید علی رات جوڑی قاتل دیکھا رہے جنہ ماں تو نکھنے 4 سال دا ابراہیم ہے 6 سال دا محمد ہے اچھا پیو نال کوفے چ نکھڑ گئے عید تو ایک دی پہلے یتیم تھا 1 سال دی بچیاں قید گزار 1 سال کوفہ چ قید دی رہے ممبر تے پڑھنے والا کوئی عقل کل کوئی نہیں ہوندا مار اللہ رکھا حیدری صاحب ترائے ذاکر امام حسین دے ممبر تے موجود ہیں میں تاں ہی کل مصائب دی شروع کیتی ہے تو سروزے نال بیٹھے ہو چاچا انہاں پورے سال ہو گئے تو سا نماز پڑھ کے آئے بیٹھے اول وقت نماز گئے تو آپ کو افطارچ مرغن کھانے مل دے نہ کچھ جو دی روٹی مل دے تو ذا ٹھنڈے شربت پین دے نہ ایک پیالہ پانی دے لیکن کربلا لیں دی تصیاد کر کے روزہ افطار کر دے اوئی گرم پانی میں ممبر تک کھڑا جدہ مشکل گھڑیاں بڑیاں زیادہ اور جھنگ میرے والد سے محرم پہ پڑھ دیں حالات بڑے کوثر بھائی سنگین ہیں بڑی ایک دفعہ حالات سنگین تھے ازاداری دے انہیں جوڑی دی شہادت پڑی مجلس بڑی مشہور انہیں کی اشارہ کیا میں اس ازا خانے 2 محرم پڑھنے لگا انہیں کہ آج بندے مجمون پڑھ دل سخت روایتہ پڑھ دل ترونن مل سے بھی اشارہ کی تائی مجلس موقع گئی جلے نحیف ہو گئے نا لاہور علی دے پتر تب 5 سال دے ابراہیم اٹھے 7 سال دے محمد دے سامنے وائن بیٹھے اپنی آستین تو کپڑا ہٹائے بیرانو اپنا وجود بیٹھا دکھائیں دے ویر ڈٹھا ہی میرا گوشت زندان کھا گیا اولاد علیہ دہائے نکلیے جیسے لفظ محسوس کیتا تڑپ کر انہیں براد موت حد دے کے ادھا میرا زخم نہ ڈکھا صاف صاف بولا کھڑا کے چاہنا ہے ادھویر دروگا مومن مشکور مومن ہے ادھا کیسا مومن سال ہو گئے کدھی سارے پل بیٹھا نہیں روٹی خوشک پانی گرم تو ہے مومن ہے ادھا تونے گرم پانی دیں دے او دے علم اچھ نہیں جو اثر کون ہے دین دا عزت نہ سادات دا احترام دے دلے چے محمد والے محمد دے درود پڑھ کے دیں دے آج میرا دل ہے دے جنہوں دسیے نہیں ہے سکو از اپنا تعارف نہ کرا افطاری دیوان دروگا یا یتیمن نہ لے جا یہ افطاری رکھ کے ہٹن لگیا دن مشکور کھانا چاہ رہا آدھے کوئی درد اللہ لے جائی میرے پیرہ تلو زمین نکلیے میں کہ کھانا جو نو لیں دے کوئی سے منگ دے آدھے نہ سا منگانا لے نہیں ہے سدے مانا جیڑا بندہ اوکی حاجت لائے کہ مجلس سے بیٹھے اوکی دعا کہ دے سکتے ہو کم از کم جنت سر تو پیرہ تک وے کہ دے کمزور نہیں قیدی تے جنت دے وندہ دعویٰ اتھے کھلو کے تارو پوچھے جنت جو دے سکتے ہو ہوندے کونو عدلہ تعارف محمد المصطفیٰ مدینہ علی محمد کو جان دے عدم محمد دا امتیاں تعارف علی ابن ابی طالب نجف دیوالی علی کو جان دے عدہ علی میرا پہلا امام ہے دور کھڑا ابراہیم دامل پکڑ کے عدہ ویر دو تے پوچھن سریع سوال میں پوچھنا تعارف عباس ابن علی علی دے پتر غازی نو جان دے ادھے او غازی جنے مان تے آلیہ مدینہ چھوڑ فیدہ تا نہ آیا سباس شکی بھیڑ دے پتر ہر رکھے چھن جا گئی این در زندان دا کھول چھوڑے مطمئن کھڑے رہے حالانکہ پنجرہ کھلے پرندے انہوں
زندان دا در کھلے تا قیدی ٹر پونے سید کھڑے رہا دے میں در کھولے میں رستہ دیتا ہے تو سے دوڑے نہیں باب مسلم والا لفظ دورائے محمد عادل مشکور جذباتی فیصلہ نہ کر اسا سید ہے اسا گھر وسامنا لے کہیں دا گھر اجاڑا نہ اسا اللہ دی رضا دے قیدی ہیں ابن زیاد الاعلان بڑا لانتی جیڑا ایک قیدی دی مرضی تو بغیر آزاد کرے دی سزا 50 کوڑا تو 2 پہ چھڑے لیں تیری سزا بنسی 100 کوڑا جا تیری سزا راندی ہو سی تیری زندگی موقع ایسی جا ساڑی رہائی دے جرم تو قتل ہو جاویں تیرے بچے رول نوے سے میرا بابا پردہ چٹی داڑی اللہ دروگا قدمت جنے حقیقت محمد دے قدمت دعا ابراہیم دے قدمت دے آدھے میرے رول دن تب پہ رول ان کو سین دی جوڑی تو چنگ ایدے گل اس بھائی پاکے دن گھبراویں نہیں ہے سب تیری جنت تے جا لائک ساری رات پھر اس ذات راہی دیتا 100 درہم ذات راہ دیتا ادھے کوفے دا فلان چوکے او دے چو شتر سوار اٹھا تے سوار ایک کافلے جڑا مدینے دی طرف جا رہے اگر تو سا سالار کو مل پہ تا عید تو دی ماں تے بہنا کو لیکن جلے چوکے پہنچے نا تو کافلہ گزر گیا ہی تے اٹھان دے پیرانال اڈی گئی دھوڑ واپس زمین تے پیٹھا کتھا اٹھان دی رفتار کتھے 5-7 سال دے نحیف تے کمزور قیدی رات مک گئی کوفہ نمکہ دین چڑھ پیا درختان دے جھونڈے چھپ کے بائے گئے تو آدھے علاقے بڑے باغات جڑے شکاری حضرات شکار کرنے ونجن ہتھیار وغیرہ لائے کے بیان لی رضا باغیج پرندے ہوندے پر دستے نہیں بھائی جاتے چاچ ہوندے ہیں دستے نہیں ظالم شکاریاں دے ڈر تجھی میں پرندے چھپ دیں مسلمانہ دے ڈرے یتیم چھپ صلاح کی تینے میں دین کو چھپے سو رات کو سفر کرے سو حالانکہ رات اللہ آرام وقت بڑھائی ہے دین سفر وقت بڑھائی نماز سے مسافر کو مہمان کو بندے مجبور کریں بھائی رات سفر دین ہویا حارش بلون اس کے خدا لعنت کرے او دی نوکرانی مومنہ بیٹی مومنہ بیوی مومنہ کہیں دورے آپ ہی ملون نوکر ہے مولا عباس لیکن ایک لالچ اندھا کر چھوڑا ایدی نوکرانی پانی بھرن آئی صاف پانی آئی بچان ورگے چہرے ڈٹھے پانی بھول گیا سے جڑے حیران بیٹھے ہو اس مجلس تو بار کے بال کو کنڈا لگ ونجن یہ چھوٹے بال بیٹھے اوہ چیسی جیندہ خون دا رشتہ مردائیں چو اوون چیسی جیندہ خون دا رشتہ تے پردے دارہ آلے پاسے کہیں دا بانو جیڑی مستور پہلے ویکسی ہوا چالا ادھی کو وجہ ہے اولاد نہ بھی رکھ دی ہوئے ماں دی ممتا خدا رکھی انہوں پانی بول گئے چانور کے چہرے دیٹھس عبرت دی انگل موچ پاکے جلے بچے اندر ویکھا زکس کہہ ماں دی جھولی اجاڑی تو ساتھ ماں نل نراز ہو کے رات درخت گزاری ہو سی پیچھے ماں تو مر گئی ہو سی اور چلے آدھے ایسا قیام ماں دے پتر ہے سری ماں بطول ہے ایسا سید ہے تو رات دی گل کر دی ایسا سال قیدی رہے ہیں اے بھاج پئی مالکن پوچھے آوے میں تنے پانی واسطے بھیجے آئی یہ تیری حالت کہیں بڑھائی اد یہ جنت خریدنی ہے جیڑا میں نے لفظہ کو جگہ بیٹھے دیں دے بھائی کوثر سار تو پیرا تک ویک کیا دیئے مسلم دے دے وڈے ظلم تو بعد کہوں نے جیڑا کوفے جنت دی تجارت کرے اد یہ جو سچ پوچھ دی تو اسے مسلم نے 2 پتر اے مہمان بنا کے گھن نہیں چوٹیاں دعائیاں پوشاکاں بڑھ ماں بڑھ کے کھانا کھوائے وڈے کو سامنے بلایا چھوٹے کو جھولیے چیک لکمہ توڑیں دیئے 7 واری منہ چوم دیئے تریا لکمہ ابراہیم دی ہنکھا نہیں سامن دے بدلے نے دے تو کھانا ڈھے پہ ہاتھ بن کے دیا روندہ جو پہ کنیز کو غلطی کی گل اس بھائی پاکیا دے کنیز نسرا مدت بات تے ماں دا پیار یاد دیوایا اللہ بلا کرنے منتیں کیتی اس پہ صحرائے ریتے کوفے تو مدینے دا ڈھیر لمبا سفر ہے
تو سے پیدل تے نہیں کر سکتے میں کنیزہ سیدہ دی میں کل غلام اور سواری دا بندوبست کرے سا میں تنو مدینے پہنچے سے شیخ مفید لکھے 12 پوڑیوں چمکا 2 بستر بناونے لگیا دن 2 نہ بڑھائے عید دی رات سینے نل سینہ ہوئے حکمہ دی کڑ پچھے ہاتھوں میں چلو ماں تے بہنہ دورن پردیس ماں تے بہنہ دے حال تے بڑھ سکتے گلہ کریں دے یتیم سمجھ قریب تو بین کرنے لگا ادھی راتی ملون گھارے چایا مومنہ کھانا دیتا دا نہ کھانا کیوں نے کھانا وہ ملسن تک کھاسا کون مسلم دے پتر جیڑی ہتھا نل سمائی کھڑی آئی نو دے پیرا تلو زمین نکل گئی ایدے سامنے بھائی کہہ رہی ہائے ہارے سے اگر یتیم مل گئے تک کرے سے ادھے سیر دے بہانے دریات لے ویسا امامے لوے سا چولے لوے سا سرطان نل جدا کر سا دربار سردے سا ابن زیاد کل 2000 درہم انام لے سا مٹی تے بائے کہہ دیئے کوئی پہ کھلاوے سیدہ دے وال تو نہ کھلاوے ملعون میں معاشر سین دے متھے کی میں لگے ایڈو مومنہ منت کی تھی ہے ایڈو بھیراما خواب دیتے وڈے دیتے بابے کو نکے کو ملی ہے ماں چاہے ہاں نہ لائے رخسار دے بوسے لے تو پیا دی ہاں ابراہیم تھک پیاوے جو قاتل دے گھر نیندر آگا یاد نہیں رہا جو قاتل دا گھر بڑے بھرال بیٹھا جگہ دا جا گھڑے میں نما ملن آئی میں کما چایا ہے اما ہانا لائے اما رخساران دے بوسے وارسان لیتے یتیم دے لہجے بڑا فرق ہونا ہے دے کلتے آواز آئی گھر علی دعا دے مل کے بال جنہ دے گولن واسطے میں گھوڑا بھجا اپنے گھر دی تلاشی لون لگے لوتلے مکان دا تالا نظر آئے چابی منگی المومنہ انکار کی عباد پڑا لے آئے تازیاں لچائے اپنی گھر والی لو تازیاں لے مار جیڑا بندہ دے فجر دایا میری اکھوجو نہیں کی تنامہ تازیاں نہ لگائے مدینے دبائی کر کے دیئے سیدہ نراز لو میرے واس مک گئے تو جان تیری دھی دی جوڑی جان اس ملعون پتھر جائے تو آدھائی پردیس ہے چوسن اگر پردیس والے پتر تے کوئی اوکھی بنونے گھر بیٹھی امامانو پہلے خبر لگ پتر الوادی الخبر لوے آئے میں لکھانا چنگا نہیں لگدا شالا میرے پردیس والے تو خیر ہو جدہ رابطہ کرے دے ہو کوئی نہ کوئی مشکل مصیبت دی گھڑی ہوگی ہے یار تیری میری مال تیری میری مشکل دا پتہ لگویں دے لاہور علی جو نہ لگی ہو پتھر نال تالے تے ضربہ ماری ان کو سید مل معاف کرے آئے مرے دا تالے ترے آئے لگدا لاہور علی دے جگر تر تالا ترٹا یتیم در کہیں ویلے اون دیوار نال کہیں ویلے اون دیوار نال ہاتھ ودا مرے لائے جھڑکا ودا دے لائے کونو اتنا جان دے آئے عرب دے لوگ مہمانات ظلم نہیں کرے دے تری چھڑک دے دے وڈا روکے لرے چھوٹا دے حیاء کر تیرے مہمان آئے اولاد علیہ دی ہائے بلند ہے سید ہاتھ بلنے آئے ادھل جیسا ظلفائیں جائے جیوے جیوے ہاتھ چیندہ ہے تلیاں ہوائچ بلند ہوئے وڈا اگو والا ہے ہاتھ بل کے کھڑا آتا یتیم ویہاں تے اسیر ویہاں من رب دے نام سوا ماں
ماما بہنا بیٹیاں سیدادیاں دے وین پہ سنی براج ملت کی دیئے نو کوئی حیا نہیں آیا اس اجر رسالت جنو اجر رسالت دی سمجھ لائی ہوئے چھڑیر دی کلم دا لکھو یا بلد بلہوس اکاب دے پلجے وے دو ننے بول بولا پھاس گئے ماری اے جئی چھات اللہ تاری ہائے ترین کرے غریبوں میں پیو ماتے بھاویں امیروں میں بھائی جان فطرت ہے جدہ عید علی رات ہوئے ہر کہیں دے بچے اپنے والدین لال نرم بسترے تے آرام کر ذاکر جتنا ہی مسائب چھپا کے پڑھ رہے تئیوں کو جا دل آپ ستا رہے یتیم کھڑے رہے ایک لفظ سن دے رہے ہو اس ستون لال قیدی کیتا ہے گڑ لال کنڈر لائی آدن حیا کر تھبیا لال حیوان بن اس کو تے تویر کوئی ذاکر نہیں کرے دال بد درمیان کلاتا اے ملعون ستا لئی میری تربیت چی نہیں جو میں سخت روایتہ پڑھا میں بازار جائے مسائب پردے نال پڑھیں ازادار او ہوندہ جڑا بہانے نہ لوگے جڑے لاہور آلی نو پترہ واسطے بیٹھے پرچین لیو آئی تو 3 سال پہلے چاچو ریزہ لجب محرم آئی جوڑی دے جنازے الپاڑ دا ازادار آئی اتکلوتا ہے بھائی بادہ دا رضوان کچھی چنہاں دے ذاکر مسائب اتنا لکھے لے صدیہ کھولو نہیں کریں اللہ میں عباس تے ہاتھ رکھیا دے کربلا تلائے کے شام دائی جتلے تماچے شمر معصومہ مارے آدھے عید علی رات حارس برے لرے یتیم ہاتھ بل دے رہے آدھے علمار تیرے مہمان آئے اسا آپ لئی آئے سالو مہمان بڑا خدا راضی ہو گئی آپ آزان ملیے فجر دے بدے ہر تھنل دعا منگی نے اللہ تری بندگی ہو ادا کرے جڑا آزاد ہو ماما بہنا بیٹی ہیں جنہاں دی میں ملت کی تھی ہے جو عید آلے دے کوئی ماں پڑے بچے نوے کپڑے نہ پڑا اسے لفظ تو میں مجلس شروع کی تھی ہے سوال اٹھتا ہے ہل جو صحیح کیوں نہ پواوی ہے دازل حیدہ دے چڑیا ماما بچے نوے کپڑے پوائے عید دی ماما تیاری کرائی پیو پترہ دی انگلیاں پکڑیاں مسجد کوفہ بھری دی رہی لاہور علی دے پتر آندے ویندے دراوے دے رہے عید نماز پڑھن دے بعد ہر مسلمان سنت ابراہیمی واسطے جدہ دازل حجید ادا کر لیں دے ہو گھرے چاہتے ہو قربانی دا جانور قربان کرے دے ہو ہار گھرو سنت ابراہیمی واسطے قربانی دا جانور پائے رہا ہے لگا آیا ہے لاہور علی دے پتر دے گل رسیاں پوائیں آدھے لوگ جانور کو سیل میں آج مسلم دے دولار بھلا ہو خدا راضی ہو علماء کو سن دے ہو تسلی کر لوے آئے مستند روایت ہے ان گلچ رسیاں پائیں بلکہ روایت لکھی ہے کتاب چیئے مل دیئے تیرا ارادہ قتل دے تینو زر دلالت 2000 درہم انعام جی میں قید کی تو یا اسنو قتل نہ کر اس بازار لائے من جتے لو غلام بچے لیں اسا یوسف تو کم قیمت مسئول نہ کرے سائے عدل منظور عادل جے وچے دانے تیرے کل گھوڑا موجود ہے سنو نال لائے کے لگا من مدینے جتنا انعام آگ سے سن امام امیر ہیں امام حنفیہ تو تینو مرضی دا انعام لائے دسائے تینو ماں کلو جلنتی رسید عادل نہ منظور عادل ودو 2 رکعات نماز پڑھ لے عادل پڑھ لو جے فیدہ دے لینے
دریا دی کندی دے ازادار بیٹھے ہو بچیاں آستین الٹیاں لا دے وضو دے بہانے پانی پیندے ہو لاہور علی دے پتر مٹی کٹھی کیتی ہے تیمم کیتا ہے وڈا امام بنے ہے چھوٹا مقتدی بنے ہے دعا بیٹھے مگنے ہیں میرا اللہ عدل کرے دعا ختم نہیں ہوئی ہے جلدی کرو چولے لاؤ وڈے چولا لہایا چھوٹے تو گھٹ نہیں کھلے اس اجر رسالت دیتا ہے ابراہیم مٹی تے جھڑے ہے محمد کھڑا آدھے پاڑے انا للہ اللہ لعنت اللہ سامن محترم زینت ممبرہن زینت الزاکرین برادر زیوکار سفیر اعزا توڑے دھرتی دا کمال نام جناب زواد علی رضا سمر خطاب کرسن فوراں بعد زاکر بے جناب سید حسین علی گیلانی آپ میاں چنو انہوں فوراں بعد توڑی دھرتی دا ایک اور کمال نام زاکر بے جناب عزر عباس خان بلوچ آپ تھلن جی انہوں فوراں بعد فخر علاقہ زوار عمار اللہ رکھا حیدری آپ کبیر والا اچھا وہ تشریف فرما رہے انشاءاللہ خطاب کر سن انشاءاللہ 28 رمضان المبارک کل امام مرگا حیدریہ سلاروین دے اندر سلاروین صداد دے اندر مجلس اعظام منعقد ہو رہی ہے خطاب کر سن ذاکر بیت جناب چودھری اعجاز حسین جھنڈوی آپ بہاولپور جناب خان تقی عباس قیامت جناب سجاد حسین بخاری ذاکر بیت ملک حسن رضا ہاشم زیغم عباس زکی ملتان فخر علاقہ زوار مار اللہ رکھا حیدری جناب آصف رضا حیدری صاحب جناب علی رضا سمر دیگر کافی علماء و ذاکرین اس مجلس پاک میں خطاب کر سن کل انشاءاللہ امام برگاہ حیدریہ سالار صداد دے اندر شریک پرساؤ کے ثواب دن حاصل کرے زینت ممبرن زینت و زاکرین برادر زیوکار سفیر اعزا باہر مسحب اور انشاءاللہ 8 اپریل سالانہ مجلس اعزا امام برگاہ ایریا کبیر والا دے اندر زیر انتظام زاکر بیت زوار ملک رضا ہاشم مجلس اعزا صبح ٹھیک 8 بجے شروع جاسی جس اندر ملک بھردے نمبر زاکرین علماء اکرام اس مجلس پاک نو خطاب کرسن شریک پرساؤ کے ثواب دن حاصل کرے زینت ممبرن جناب زوار علی رضا سمر خوشنودی محمد والے محمد صلوات بسم اللہ الرحمن الرحیم یا دائم بلا زوال یا قائم بلا فناہ یا میسر بلا وزیر یا متقبر انا عبدک الضعیف اے بادشاہ والے بادشاہ اللہ اپنی ربوبیت دوستائی اپنے سونے محبوب رحمت للعالمین دوستائی کربلا دے پاک مہمان میرے مولا و شبیر علیہ السلام دوستائی وقتی حجت امام زمن جلدی ظہور فرما میرے بھائی برادران کوکھر برادران پر خلوص سے تمام عبادت شمار فرما تمام بانیان حصہ ملاون والے تمام رزق اس اضافہ فرما اس خاندان نو ہمیشہ آباد و شاد فرما نند جملہ مرحومین دے درجات بلند فرما تھوڑے اور میرے بھی مالک مرحومین دے درجات بلند فرما ماہ سیام آخری دیہاڑن سمندر پیا ٹھاٹھا مار کے رحمت دوست ہے میرا مالک سارے نماز پنجگانہ نصیب فرما تلاوت قرآن نصیب فرما سیدزادہ منتظر مہدی شاہ صاحب بیمار ہیں میرے مولا انہوں نصیحت و سلام دیا میرے علاقے وسیب دے جتنے مومنین حضرات تشریف لایا ہو حسین دی اماتن و عجر کثیر عطا فرما موت حق کے موت تو پہلے 14 دی حقیقی معرفت نصیب فرما دعائیں دی قبولیت واسطے ایسا درود پڑھو کربلا والے تو تھے راضی ہو جائے نعرہ تکبیر نعرہ رسالت مل گیا نعرہ حیدری بواز بلند تر صلوات